ہر بندہ ہی سوگوار آ دوستو شہر تخیل کہ پویں بھن تے پویں پرا ہوے پویں بھن تے پویں پرا ہوے زندیوں کسے دا نہ کوئی جدا ہوے مائی باپ دا سرو نہ سایا جاوے چاچا ماما نہ کسے دا تایا جاوے لگا کہار تقدیر نہ کرے کوئی بھی اللہ کرے نہ کسے دا مرے کوئی بھی کہ جان والے تے آپ تنہا جاندے لیکن کنبے نو زندہ دفنا جاندے دسا کی جو آؤ فغان ہوندی استی پل وچ ٹوک ویران ہوندی شالا دکھ وہ چھوڑا نہ جرے کوئی بھی اللہ کرے نہ کسے دا مرے کوئی بھی وہ جان والے دے نہ ہی نشان بھول دے او دی گفتگو نہ ہی بیان بھول دے صورت اکھیاں دے وچ سمائی رہندی یاد سایہ پر ذہن دے چھائی رہندی وہ پیر غماں دی بستی نہ کرے کوئی بھی کرے اللہ نہ کسے دا مرے کوئی بھی پہلے لوگاں تو سنی سنائی دا سی پہلے لوگاں تو سنی سنائی دا سی وہ گلاں سن کے چھٹ پول جائی دا سی قسم پیش جدوائیاں تے پتہ لگا وہ خوشیاں اتھو گوائیاں تے پتہ لگا ہوئے نظرہ تو شالا نہ پڑے کوئی بھی اللہ کرے نہ کسے دا مرے کوئی بھی کہ موت آنی تو تے خیال پیش کرنا ہے کہ کوئی نہ مرے لیکن جدو آماں تے پھر مٹل دینا جدو آماں پھر مٹل دینا پیش کسے شہزور دی چل دینا بہو پکڑ کے نال میں لئی جاندی جاندے جاندے پیغام ایک دئی جاندی تاڑے حصے دا بچیا علاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں باب آدم تو لے کے حضور توڑی علی ولی شاہ منصور توڑی جدو آما او خالی میں جاودی نا کسے تے رہو تو کدے وچ آودی نا ویکھے کدے میں تخت تے تاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں او لکھاں واسطے کار میں ویران کیتے شیراں ورگے بے پاس جوان کیتے تے مہندی کسے دے ہتھاں تے لگی رہ گئی سیرا گانا گل کسے دی بجی رہ گئی تکھیا کسے دا قیمتی تاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں تے بھائی بہنوں تو قسم جدا کیتے لکھاں روندے معصوم تنہا کیتے اے روزے ازل تو ایو ہی کار کر دی کھڑے چمن چو ختم بہار کر دی میرا اید بغیر کم کاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں میں موت تے میرا علاج کوئی نہیں واہ جی واہ کیا بات آخری شعر کہ جس نسبت کسی چین قراری ہوندا اگر ایک نظر مارو نا جڑے سنگیت دوست سے ہو کہ اس نے بیٹھنا اٹھنا نال ٹورنا گفتگو انداز ہنس مکھ چہرہ کہ جس نسبت کسی چین قراری ہوندا کر کے اج بے قرار ہو چلا گیا عمر بھر جڑی نہیں سہ سکدے تے ہجر بیمار ہو چلا گیا لگیاں رونقاں بہاراں جس دم دے نال لگیاں رونقاں بہاراں جس دم دے نال اج یاراں دا یار چلا گیا او سچا سچا سی بندہ نواز نوید کرن والا پیار ہو چلا گیا سچا سچا سی بندہ نواز نوید کرن والا پیار ہو چلا گیا دوستو ٹائم بھی بہت تھوڑا جایا 2 بجے دوبارہ ٹائم علامہ صاحب موجود ہے میں دعوت دے سنجنا حضرت علامہ خطیب بے بدل وائز بے مثل واعظ مقتدی شریع لسان مفتی اہل سنت حضرت علامہ سبحان رضا سبحانی صاحب کے گزارش کرتا ہوں کہ جناب آپ